اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین معصومین علیہ السلام نے ارشاد فرمایا، اگر تساں کہیں اچھے انسان کو پاونا چاہتے ہو تو اچھا وہ انسان ہے جن دے اے خوبیاں تو کو نظر آمن۔ فرمایا پہلی اچھے انسان دی صفت اور خوبی یہ ہے کہ جرلے وہ نیکی کرے تو خوشی محسوس کرے سی۔ دوسرا اچھے انسان دی خوبی، اگر اکل گناہ سرزد ہو گئے، نافرمانی خدا کر بیٹھے تو فوراً توبہ کرے سی، اندے تے نادم ہو سی، شرمندہ ہو گئے سی۔ تیسری اندی نشانی اچھے انسان دی، اگر اکو کوئی نعمت ملی ہے نوی تو اندے تے او شکر بجا لاندہ ہویا نظر آسی، ان کے فوراً شکر خدا کرے سی۔ چوتھی اگر مصیبتاں اندے تے تروٹ پین، مصیبتاں آ گئیں تو مصیبتاں دے بیچ او صبر دا دامن پکڑے ہوئے نظر آسی، یعنی کہ صبر کرے سی۔ پنجویں خوبی اگر اے ہے تو وہ اچھا انسان ہے۔ معصوم فرمینن اگر کسی نے اندے نال زیادتی کر کے دیئے تے پھرد ہے تو وہ معاف کر دے سی۔ اللہ رب العزت انہاں صفات کو ساکو اپنا من دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔